اس کی تعظیم ہو. کائنات دی عظیم مسجد مسجد نبوی او نمازی جن دا اسم مولا نماز ہے. نماز دا اہم رکن سجدہ. مسجد نبوی اللہ دے حبیب حالت سجدہ وچ میرے پاک امام نانے دی پشت سوار ہوئے. مہاراج جل بحرین دا طاہر تے طیب موتی مسجد نبوی وچ آ کے زینت پشت نبوت بنے. نماز جاری تسبیح لمبی. اللہ دے حبیب فرمایا مالک نماز پڑھ رہے ہیں تیری کنڈ میری تے حسین میرے واسطے حکم کیے. بے نیاز فرمایا اس کی تعظیم ہو بس اور عبادت کیا ہے. اس کی تعظیم ہو بس اور عبادت کیا ہے. ہاں اس کی تعظیم بس اور عبادت کیا ہے. صلوات مملکت توحید دا بے مثل اور بے مثال تاجدار کسر تطہیر چوں مقام خاص تو اٹھ کے طاہر تے طیب قدم چاہ کے باب توحید کراس کر کے یعنی میرے امام او قدم چاہندے ہوئے آ رہے ہیں جڑے قدم بابا جی کئی واری قرآن تے بھی آئے کئی واری وارث قرآن تے بھی آئے. پہلا قدم میں دسن لگا کہ سجدہ کنو آندے. پہلا قدم سہن نبوی وچ آیا بے نیاز فرمایا یہ جو دروازے سے مسجد میں قدم رکھتا ہے یہ جو دروازے سے مسجد میں قدم رکھتا ہے اس کے قدموں کے نشان دین کی منزل ٹھہرے اس کے قدموں کے نشان دین کی منزل ٹھہرے اس کا دم ہے جو تیرے دم کا بھرم رکھتا ہے اس کا دم ہے جو تیرے دم کا بھرم رکھتا ہے اس کا دل بھی تیری یاسین کی منزل ٹھہرے اس کا دل بھی تیری یاسین کی منزل ٹھہرے جو نمازی ہے وہ جانے کہ شریعت کیا ہے آج بتلا دے کے
سجدے کی حقیقت کیا اس کی تا ہوں میں تو آخ سکنا میں تھوڑا تھوڑا اگے آ جائے ترلے جی مومنا کا ترلے جی مہربانی مہربانی جناب بسم اللہ چلو ماحول زیادہ اچھا ہو گیا جی یہ بھی ایک حکم یہ بھی پورا کر دیا اچھا جی مجال نہیں قرآن حکیم لا ریب کتاب بے نیاز مالک فرما رہے وا ازا نفخت فیہ من روحی اور جب ہم نے اس میں اپنی روح پھونکی اور جب ہم نے اس میں اپنی بابا جی میں تے پریشان ہو گیا اللہ پھونک مار کی میں لیا اللہ کا تے منہ ہی کوئی نہیں اللہ دا جے ان دے ہاتھ نے او اللہ نہیں جے بھجن ان دے پیر نے او اللہ نہیں جے ان دا جسم ہے او اللہ نہیں جے ان دا منہ ہے او اللہ نہیں میرا خیال ہے پھر بندیاں نو غیرت کر کے او منہ لبنا چاہی دے جس منہ نو اللہ اپنا منہ آکھے کیا بات ہے تہاڈے معیار دی کیا کہنے جناب مہربانی سیدہ صاحب کندے منہ نو اللہ اپنا منہ آکھے جی بولو کیڑا کو لکی چھپی گا وجہ اللہ ساڈے امام میرے مولا یعنی مولا علی بادشاہ دے منہ نو اللہ اپنا منہ یہ گل پھر فائنل ہو گئی بھائی یہ جڑا پھوک مارے ہے یہ میرے مرشد علی مارے ہے کوئی سنے تامی پھوک مولا علی مارے ہے کوئی نہ سنے تاں بھی پھوک مولا علی مارے جے سن کے کوئی خوش ہو جائے تاں بھی پھوک مولا علی مارے ایک گل سن کے جے کسے نوں موت پی جائے تے پھوک تاں بھی مولا علی مارے پھوک ساڈے امام لو جی ہن ایک شعر پڑھیے جناب جنا جے جنا جے ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری جنا سولہ رجب مولا دی آمد دا جشن لوکڑی انشاءاللہ ضرور حاضری ہوئے گی
مومنا دی زیارت ہوئے گی. جنا پتلے نو علی مارے پھوک تے آدم نو کون جاندا. جنا پتلے نو اینا دنیا تے ہندی مخلوق تے آدم نو کون جاندا. بھائی جان دا حکم ہے کہ سانو دو وین حسین بادشاہ دی پاک اما دی مصیبت دے پاک محمد دی پاک دی دے بڑا وڈا مظلوم ہے
حسین بادشاہ تو بڑا مظلوم ہی نہیں، میرا مرشد علی خیمے جلے 13 ضرباں تو بعد قرآن دیاں آیتاں لٹیاں گئیاں، 13 ضرباں تو بعد قرآن دیاں آیتاں دے ہتھ رج گئے، 13 ضرباں تو بعد بابا جی جھوٹ بولا مولا دا مجرم ہوا، علی اس تو بڑا مظلوم ہے، مسلمانہ رسول دی دھی نوں ماریا علی اکھاں نال ڈٹھا، بلا آخری مکان ہے، میں بسم اللہ کرا ان شاء اللہ ماتمی بہنا نو نصیب ہو، ماں پیو نو نصیب ہو، رسول دی دھی دا پاسا زخمی ہویا علی اکھاں نال ڈٹھا، مسلمانہ حسین دی اما دے دروازے نو اگ لائی علی اکھاں نال ڈٹھی، شیر میں پڑھن لگا بھائی دا رہن، اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ، تھوڑے سمجھے ہو، اس نے دیکھی سینا پیارا نہ کرے آخری مکان ہے، ماں حسین دی راضی جانا جی جی کرا جی جی بھائی جان، میں پتر قربان کرا، میں بہنا دیا چادر قربان کرا، اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ، اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں، گلاں رون والیاں نہیں گلاں مر جان والیاں، ترے بیبیاں دے سر دے وال وقت تو پہلے چٹے ہو گئے، ترے بیبیاں وقت تو پہلے ضعیف ہو گئیاں، جس ماتم کرنا ہے کر لویا، دو حسین دیاں دھیاں ایک حسین دی ماں، بھلا ہوئے بھلا ہوئے بھائی، میں صدقے جاواں دو حسین دیاں دھیاں، شہزاد مولا پتر دی حیاتی کری، ایک حسین دی پاک اما، ایک دھی دی عمر 7 سال سر دیوال چٹے، ایک دھی دی عمر 4 سال سر دیوال چٹے، جھوٹ بولا مولا دا مجرم ہوا، سید شجر آباد شاہ جی حسین دی اما عمر 18 سال، اجے بندے آدھے شیعہ ماتم کر دے، اجے بندے آدھے نے قوم روندی، دو بیبیاں دے رون تے پابندی لگی، ایک حسین بادشاہ دی اما، دو جی حسین بادشاہ دی تھی، حسین دی دھی بھی بابے دا نام لے کے وین کر دی ائی، حسین با نہیں پڑھدا جو دربار کیویں گئے، نہیں پڑھدا خالی کیویں ولے، نہیں پڑھدا دروازے تے اگ کیویں لگی، نیرا ساڈے تے اعتراض کرنا ہے، شیعہ روندے نے ماتم کردے نے، اپنے مولویاں دے سر تے قرآن رکھ کے پوچھ تے سہی نا، محمد دی دھی دا قاتل کون ہے، نہیں پڑھدا ہاتھ زخمی کیویں ہویا، پاسا زخمی کیویں ہویا، بس دو اور تین جماعتی اسانی دی درمیانی رات
امیر بادشاہ ویڑے وچ آئے اپنے وارس دی آمد ویخ کے بڑی مشکل نال تکیے دی ٹیک لا کے اپنے امام دی تعظیم واسطے میری سین اٹھے بتول دی حالت ویکھ کے علی رو کے آدن محمد دی دھی تکلیف نہ کر میں راضی ہاں. بی بی آدن یا علی جویں تعظیمہ کرن دا حق ہا مسلمانہ میں مولت نہیں دیتی یا علی میرے دل دیا حسرتا میرے دل وچ رہ گئیاں علی بادشاہ آ گئے تشریف فرمائے بی بی پاک فرمایا یا علی میں کچھ گلاں کرنا چاہتی چند گزارشات کرنا چاہنی ہوں بتول حکم فرماؤ اجازت دو بین کر لو مولا فرمایا حسین دی اماں حکم فرماؤ مولا علی بادشاہ پیادن حسین دی اماں حکم فرماؤ بی بی آدن یا علی میری پہلی گزارش ہے میرا جنازہ آدھ رات نو چاوے اے تواڈے تے کرم ہے اے تواڈے تے کرم ہے بی بی آدن یا علی میری اگلی گزارش ہے او بندے میرے جنازے چ نہ آون جنہ میرے پیو دا نہیں پڑھیا بی بی فرمانن یا علی میری اگلی گزارش ہے میری قبر ایک نہ بناویں یا علی میری اگلی گزارش ہے میری قبر دا نشان مٹاویں جن دا دل دکھے معاف کرے سوال کر حبیب رضا علی بادشاہ قبر دا نشان کیوں مٹایا گجرات آلیو اس ویلے دی قسمیں علی نو بتول دی قبر دا اوہ ڈر ہائی جڑا حسین نو اصغر دی قبر دا علی بادشاہ دا سجاد نب گیا دی آئی علی میری قبر دا پارا دے میں بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے جی بابا نو کران شاء اللہ پتران دی زندگی انہیں اللہ تو نیا بہنا دے برکے بی بی آدن یا علی میری قبر دا پارا دے میں حسین دی پاک ماں تامیلو سی بی بی آدن یا علی میری اگلی گزارش میرے حسین نو ہر رات میری قبر تے لے آویں یا علی میرے پتر دا منہ چمکے آکھے ماں پہ یاد آئی قبر دے نال بہ کے قرآن سنا بتول ہور گمبی بھی ادن یا علی ساریاں گلاں ایک پاسے میرے پتر دی پیاس دا خیال رکھی میں پہلی واری اگلے دن جملہ پڑھیا قرآن دی قسم بابا جی مصیب محمد دی پاک دھی دا پڑھن نہیں ہوندا مولا پاک دی عزت دی قسم ہے بی بی پاک دا مصیب پڑھن نہیں ہوندا سادات اجازت دیو تو میں ایک جملہ پڑھا اے مولا دا علم ہے میرے سامنے 75 یا 90 دن بی بی پاک زندہ رہنے 75 یا 90 دن بی بی اپنی اولاد تو منہ لکاندی رہی ہے بڑے بڑے جگر دا مالک جی دا ہاتھ سینے تے نہیں بسم اللہ کرا بسم اللہ کرا بی بی آدن یا علی میرے پتر دی پیاس دا خیال رکھی اچھا
پیر نواز شاہ جی سیدن سوال کر کے پیدا نبی رضا کھول کے دس بی بی منہ کیوں لکایا ہے اجا بھی میں بابا جی پردے نال تہاڈی گل دا جواب دینا ممبر دی قسم ہے حسن بادشاہ ایک پاسے حسن دوجے پاسے حسین پیو دی ابا پڑھ گیا دن بابا اللہ دے ناں تے دسا ساڈی ماں دی سجی اکھ دا رنگ تبدیل کیوں ہے علی دے دروا تہاڈی ماں نو مسلمان ماریا ہے حسین بادشاہ مینو ترے ماتمی عطا کیتے ہیں جھوٹ بولا سنی بھراوا میرے ترے وے پتر ترے وے مر جان او سنی بھراوا محمد دی اپنی موت نال نہیں گئی مسلمانا قتل کیتی ہے وسدا مدینہ حسین دی ماں نو مسلمان قتل کیتا وسدا مدینے چ مارے بسم اللہ حوصلہ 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 بابا حوصلہ حوصلہ بابا جی حوصلہ وسدے مدینے چ قتل یا رسول دی دھی ایک گل میں اپنے شیعہ بھراواں نال کرنا چاہنا اسے ویلے دا صدقہ مولا دے علم دا صدقہ مولا تانوں اپنے عقیدے تے قائم رکھے جے اپنے آپ نوں شیعہ سمجھنا ہے کسے بندے دے اکیلا کے علی ولی اللہ نہ چھڈی کسے بندے دے اکیلا کے علی دی ولایت نہ چھڈی او گجرات والے علی ولی اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی او حسین دی ماں ہے علی دی ولایت پیچھے قتل ہوئی اے رسول دی دھی یا حسین یا حسین آخری وین فرمایا میں سلام کردا لوگ جواب نہیں دیندے اکھاں وس پیاں میرے امام دیاں میں مر جا اگلے جملے نہ پڑھا بی بی آدن یا علی تسی کیوں رنے ہو علی فرمائن محمد دی اجازت دیو ایک سوال میں کرنا بی بی آدن پوچھو یا علی کی پوچھنا چاہتے ہو علی فرمائن او وجہ کیڑی ہے جائے تیرے سر دیوال چٹے کی تین حسین دی اماں او کیڑا مصائب جان در سر دے وال چٹے کیتے ن کیڑا شیعہ جان دے ہتھ ہون تے ماتم نہ کرے جملہ بابا جی میرا نئی درجات بلند ہون علامہ ناصر عباس سرکار انہاں دا جملہ ہے انہاں دے پتر دی زندگی ہوئے اللہ گو علی فرمائے ن کیڑا درد ہے جے سر دے وال چٹے کیتے ن او گجرات والے اونچا رن یہ بتول بی بی ادیا علی درد مینوں قبر وچ نہیں بھلنا جیڑا تخت بیٹھا اس میں تُو کر کے بھلایا ہے میں آدھی رہی آؤ حیاء کر میں محمد دی دھی میں آدھی رہی آؤ حیاء کر میں مصطفیٰ ماتم کرنا حوصلہ جی بابا حوصلے نال شالا ماں پیو نصیبوں میں شالا بھیڑا نو نصیب ہو ماتمی شالا ماتمی انو تتی ہوا نہ لگے حوصلہ بابا جی میں سوچ دا پیا میں پڑھا کی میں دے جوان برداشت کی میں کرے سن او جوان آو دیو اجازت میں اگلا جملہ پڑھ چھوڑا درائے نباس ماتم کی تی حسین دی ماں بی بی آدی آلی جڑا تخت دیا اس میں نہ کیا جھوٹ نہ بول میاد ریا یا گر میں صدیق عدل کبرا او میں پیو وانگو سچیا یا حسین حوصلہ حوصلے نال ٹر گئی بتول
ٹر گئی رسول دی دھی، غسل میں کدی نہیں پڑیا، جندا نام بتول ہے، جندا نام لین تو پہلے تین وضو کرنا پوے، جند گھر دے جھاڑو دا نا یو طاہر کم تطہیر آئے، جندا پتر شفیر ہے، جندا وارس علی ہے، جندا پیو محمد ہے، جندا لقب حجاب اللہ ہے۔ میں او دا غسل کیوں پڑا؟ کوئی غسل نہیں محمد دی دھی دا۔ معراج علی راتی علی تے محمد دے درمیان جڑا پردہ ہے او کفن بنیا حسین دی ماں دا۔ جنہ اس جملے تے ہائے کیتی ہے تیری جتی نو میرا سلام ہے۔ بڑا مصائب، بڑا مصائب سیدادہ، سیدادہ بڑا مصائب۔ جنازہ تیار ہویا، جنازہ تیار ہویا، چکیا جنازہ، آدو آلا لیو، ادھی رات، اندھیری رات، ایک پاوا علی بادشاہ، ایک پاوا بی بی فضا۔ نہیں سمجھے، نہیں سمجھے، نہیں جندا اجے ہاتھ سینے تے نہیں آیا، ماں دا جنازہ اٹھدا ڈٹھا ہے ملکہ شام، ماتم کر کے آدی اما آج تیرا بھی کوئی پیکا ہو گیا، اما لگا گلی اچ کھیڈے نا اے بچہ، کوئی اس نو مارے۔ ایک یا دو دن تو بعد اس گلی چ لنگے، جے نال وڈا بھرا ہوئے، بھرا نو آکسی بھائی مینو اس ماریا ہے، مک چلی یا مجلس منگ لئی علی دی دی تو، جے نال پیو ہووے تے پیو نو آکسی ابا مینو اس ماریا ہے۔ گجرات والے میں ممبر دی قسم ہے، بتول نو دفن کر کے علی گھر پیا دے آئے، سجے حسن کھبے حسین، گلی دے موڑ تو لنگن کچھ بندیا تے حسن دی نظر پی گئی ہے، پیو دی ابا پڑ گیا دا بابا ہی ہوئی جا ساڈی ماں نو ماریا ہے۔ علی فرمائیں چپ کر جا تیرے نعرے دی پابندی ہے، آدھر چپ کر جا، او میں تلوار نہیں چھاڑی۔ بات میں حسین، عقل مار گیا دا بابا ایو ہی جا میری ماں نو مارے، علی آدھر چپ کر جا تیرے نانے دی پابندی ہے، اور تو آدھے نانے آکھے یا علی تلوار نہ جاوے۔ آدھا بابا ہی آئی جا میری ماں نو مارے، علی آدھن چپ کر جا تو آدھا نانا دی پابندی ہے، تو آدھا نانا دا تلوار نہ چاوے۔ جو زیارت، السلام علیکم یا نبی اللہ،
السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا بعث الہدا، السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا رسول اللہ و رحمت اللہ و برکات، اللہم صلی اللہ، السلام علیک یا ابا عبداللہ الحسین، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن امیر المومنین و ابن سید الوسین، السلام علیک یا ابن فاطمۃ الزہرا سیدت النساء العالمین، السلام علیکم و رحمۃ اللہ و برکات، اللہم صلی، السلام علیک یا غریب الغرباء، السلام علیک یا معین الضعفاء والفقراء، السلام علیک یا مغیث الشیات والزوار فی یوم الجزاء، السلام علیک یا انیس النفوس، السلام علیک یا